رضائی اوہ ماں اے جو ہر سال رکھدی، جیویں گود وچ ماں کوئی بال رکھدی۔ کوئی ہووے بیگانہ تے فیر اک دو راتاں، تے اپنے نوں پورا پورا سیال رکھدی۔ تھکا ٹٹا آوے رضائی چ وڑ جائے، فریش کر کے کڈھے اینا خیال رکھدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن دا موضوع اے رضائی۔ رضائی اوہ ماں اے جو ہر سال رکھدی، جیویں گود وچ ماں کوئی بال رکھدی۔ جیویں گود وچ ماں کوئی بال رکھدی۔ کوئی ہووے بیگانہ تے فیر اک دو راتاں، تے اپنے نوں پورا پورا سیال رکھدی۔ جیویں باہر نکلن تے لگا ہویا بین اے، 3-4 مہینے تے انج نال رکھدی۔ 3-4 مہینے تے انج نال رکھدی۔ ایہہ دنیا دی سب توں پہلی ایجاد اے جو بن بجلی اندر ہیٹر بال رکھدی۔ جو بن بجلی اندر ہیٹر بال رکھدی۔ ایہہ چمچے دے وانگوں رضائی وی سمجھو، فرق خاص کوئی نہیں اے فی الحال رکھدی۔ چمچہ وی ہر منہ دے وچ جا کے وڑدا، رضائی وی الفت ہر اک نال رکھدی۔ چمچہ وی ہر منہ دے وچ جا کے وڑدا، رضائی وی الفت ہر اک نال رکھدی۔ اوہ وی منہ وڈا چھوٹا ویکھدا نہیں، ایہہ وی ہیٹھ بندے دی سب آل رکھدی۔ تھکا ٹٹا آوے رضائی چ وڑ جائے، فریش کر کے کڈھے اینا خیال رکھدی۔ رضائی وانگ ہو جاوے رن وی جے بڈھی، تے کھلاری اوہ وی ویہڑے وچ وال رکھدی۔ کھلاری اوہ وی ویہڑے وچ وال رکھدی۔ روئی نال جدوں کوئی دوئی وی ہووے، فیر سمجھو کہ کالا کالا ہے دال رکھدی۔ ہووے رن، ہووے نویں زنانی تے نویں جے رضائی۔ ہووے زنانی نویں تے نویں جے رضائی، اوہ پالے نوں گلزار ہے ٹال رکھدی۔ السلام علیکم۔